رلے تاک اچ تاک تاں جس بنیا، جس پھٹیاں تاک ہو ونجنا ہے۔ اور ہوسی بھرم دی ونڈ تاں سک دے پردے، ہوسی بھرم دی ونڈ تاں سک دے پردے، اوہدے حکم تے چاک ہو ونجنا ہے۔ اور میرے بت پھٹیوڑ تے من منکھیندے، میرے بت پھٹیوڑ تے من منکھیندے، انج باک بے باک ہو ونجنا ہے، جو روح روح دے وگ وچ رل ونجنا ہے۔ بت خاک دے خاک، بت خاک دے خاک ہو ونجنا ہے، اور تساں جت کے تخت نشین ہو ونجنا ہے۔ میں ہر تے بندیاں وتنا ہے۔ تساں جت کے تخت نشین ہو ونجنا ہے، میں ہر تے بندیاں وتنا ہے۔ جھولی بھر کے تہاڈے در اقدس تے چپ کر تے بندیاں وتنا ہے۔ تے ہوسی جرات ندیم نہ بولن دی، چپ کر تے بندیاں وتنا ہے۔ جو میرے مرن توں بعد وی روح میری تہاڈے در تے بندیاں، تہاڈے در تے بندیاں وتنا ہے۔ اور بے مقصد ہو کے بھل بھل گئے، لکھے ہوئے اقرار دی کانگ آں۔ بے مقصد ہو کے بھل بھل گئے، لکھے ہوئے اقرار دی کانگ آں۔ سنی اگ تے بچ گئی دھوں جوگی، پھلدار درخت دی چھانگ آں۔ تے جیندے مر کے دیس تے ناں کڈھیوم، جیندے بھرم دا بنیا ٹانگ آں، اسے کان ندیم اج جیندیاں جی، اسے دیس تے مویاں وانگ آں۔ اور بھائی جان، بخل گیری دے ماہر ہاں، سخاوت لکھنی نہیں آندی۔ بخل گیری دے ماہر ہاں، سخاوت لکھنی نہیں آندی۔ خوشامد گر ہاں وڈیاں دے، بغاوت لکھنی نہیں آندی۔ اور ندیم، علم ہے سانوں کہ زندگی موت رب کول ہے، مڑ وی خوف جابر دی عداوت لکھنی نہیں آندی۔ ہے مڑ وی خوف جابر دی عداوت لکھنی نہیں آندی۔ اور مہر مجیب کہ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ توں سچا ہیں تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ ندیم، اللہ دا حکم ہے یا عمل پیرا اسے تے ہو، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ اور کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ محبت ونڈ، جے نفرت دی کوئی اگ منگے بغاوت کر۔ ندیم، اتنا وی سستا نہیں ضمیر انمول دولت ہے، کوئی سر منگے تاں او جانے، جے پگ منگے بغاوت کر۔ کیونکہ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے۔ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے۔ جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس مکران لٹی ونجنا ہے۔ اور ارمان ندیم عمران دا نہیں، وڈا ہے ارمان لٹی ونجنا ہے۔ ہتھی چڑھیا ہے مڑ غداراں دے، میرے پاکستان لٹی ونجنا ہے۔ بڑی مہربانی۔ اور روٹی سکھ دے نال نہیں لبھ سکدی، تھک پئے غربا کھڑتال اچ۔ ساڈے حق دے بارے کون سوچیندا ہے، ٹھگ شاہاں دے وطن کنگال اچ۔ تے پیا سیٹھ دا بیلنس نت ودھدا ہے، رہیا نت مزدور زوال اچ۔ جو ہر پندری تیل دا بھا ودھ ویندا ہے، ساڈی جنس نہ ودھنا، ساڈی جنس نہ ودھنا سال اچ۔ اور چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے، چپ چاپ انسان دی قسمت۔ ساڈی قسمت پاک کتاب دا لکھیا تے اس ٹھگ سلطان دی قسمت۔ اور جیندا روز بگاڑ پئے لہو پیندن، بھائی جان، مزدور کسان دی قسمت۔ ہتھی چڑھدا روز درندیاں دے، ساڈے پاکستان دی قسمت۔ اور آخری شعر دو غزل دے کے، ہاں۔ چراغ ہاں میں محبت دا، ضیا میری وراثت ہے۔ خود غرضاں دی نگری وچ وفا میری وراثت ہے۔ خود غرضاں دی نگری وچ وفا میری وراثت ہے، اور ظلم سہہ کے میں ظالم نوں کدی کیتا پلوتا نہیں۔ میں دشمن نوں وی کر دینا دعا میری وراثت ہے، اور میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں۔ میں امتی ہاں محمد دا، جزا میری وراثت ہے، اور گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ اولاد ہاں ابن آدم دی، خطا میری، اولاد ہاں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ اور بھائی آفتاب غزل دا نواں شعر کہ میں شاعر ہاں تے شاعری وچ حقیقت کڈھ کے لکھدا ہاں۔ میں شاعر ہاں تے شاعری وچ حقیقت کڈھ کے لکھدا ہاں۔ نزول عرشوں تخیل دا عطا میری وراثت ہے۔ یا ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ، ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ ماں میری ہے غیرت مند، انا میری وراثت ہے۔ مہربانی۔